مدج سلام عرض کرے نا اج دے خوبصورت رنگا رنگ محفل دولہ حاجی یاسر والد حاجی یوسف انہاں دی شادی دی خوشی دا موقع سجائی گئی دولہ اور انہاں دے جڑے جتنے بھی دوست ہیں جنہاں دی فرمائش تے میں کوئی نہ خوشیاں دے وچ شامل کیتا گیا ہے انہاں دا بے حد مشکور ہاں اور تساں سارے دوست جڑے تشریف گنائے ہوئے ماشاءاللہ کافی مجمع اکٹھا ہے تہاڈوں ویلکم آکھدا پروگرام وچ خوش آمدید آکھدا دولہ دے بڑے پیارے دوست ملک حفیظ تاب شاہوان ملک اویس پون اقبال آفتاب سنارا شاہزیب چودھری حاجی ساجد عظیم چودھری ملک فیصل کندی کندیاں تو عصمت اللہ اوان حاجی مصطفیٰ انہاں دا بہت مشکور ہاں اور میرے انتہائی محترم دوست بڑے بھائیاں دی جہاد رفیع اللہ بھائی جڑے کہ پروگرام آرگنائزر انہاں کو پروگرام وچ ویلکم آکھدا اور بےحد مشکور ہاں انہاں دا انہاں دے نال مینیجنگ ڈائریکٹر ملک نذیر احمد لاڑی این ٹی سی کیبل تو اور میرے محترم بھائی ملک ابراہیم حاجی خیل غلام مصطفیٰ خان خالد بندیالوی شاعر این ٹی سی کیبل تو انہاں کو پروگرام وچ ویلکم آکھدا پروگرام دا آغاز عارفانہ کلام تو اندے بعد تواری فرمائشاں دا سلسلہ جاری راسی جیویں تہاڈا حکم جیڑی تہاڈی فرمائش میں انشاءاللہ ضرور پوری کرے سن تو بلا تاخیر چند اشعار عارفانہ کلام دے تہاڈی سماعت دی نظر کرے نا سماعت فرمائے سو جی شکریہ دریاواں کو پناہ دے دے سمندر بادشاہوں دے لوکے دن ایب دوجھے دا او اندر بادشاہوں امیری ہے امیری وچ بتا کہنی
सिकंदर गए हथू खाली कलंदर बादशाहों। यो बहुत अच्छे अफ्ताब भाई, जिंदाबाद, मेहरबानी अफ्ताब भाई जी। ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया। बाजार चाहवे इश्क न जा सकदा, कख न छड़े नेक वफावां इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया। बकरी कुली दिन तेरा का इश्क दिया, बिच चौदा तब का इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया। सरे बाजार चाहवे इश्क न जा सकदा, कख न छड़े नेक वफावां इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा इश्क दिया, ओखे पेंडे लंबिया ने रहवा।